فرائض کا ظلم تھی دا حرام شو اندے تو انسان حرام بنی نو حضور علیہ السلام نے ذرا ان کا تصور دے کہ شارع تو یواز اللہ شارع یواز محلل محرم یواز اللہ دے اے مائی کیا ودا کا کو دے نے مور تے جما زین صفا دے زکلی موائیں وے کلمہ میں ہو گئے نا وے حضور پاک صلی اللہ علیہ وسلم را تو اے جہادی جے غلط اللہ دے دین عادلانہ نظام نہ پیشی نہ تو گورے د بصرین اے او خطاب روان د ہمس اے او خطاب روان اے بیت اللہ تے تن تنہا ذات مال و جمال انتہائی خاصتا سر سر اور سر تو کالو کو برپوری سو بول دا سے گوری نا سامن اسلام پروٹیکشن اللہ نہیں مجبور پدے اکیلے واقعی ہو بیت المال کے داخل ہے ہر کے عادی فرمائی پر شاگردان سے حدیث نقل کی وہی دا کو خبر ہے کما دی دی دے میں شاید کہ تاس ہو نہیں وے دا تے عمر تو کے عملن ما او کتا کہ زلالت ہارا روانا او چا تے اسلام دا حد کے نظام دے وجہ دے تحفظ دے وجہ دے زلالت طرف تک کتے نہیں اوے دا تو عمر تو کے زکوایا خزانہ تاریخ آسان مالیت نے بوڑھا.